نذیر بستامی رحمت اللہ علیہ تھئی دعا دے ہاتھ اٹھائیں آدھے بے نیاز ربا تیرے دروازے دے جھکاور میرا کم ہاتھ دے دل کو بدانا تیرا کم ہے لجپال نبی دے غلاموں جرا اللہ دے ولی دعا فرمائیے حضور دے غلاموں یا وقت دی فائشاہی بدکارا عورت ہے جرا اللہ دے ولی کو اللہ دے دروازے دے جھکا دے دل نال دعا چا فرمائیے نے اللہ ادا دل دا تقدیرہ بدال دی دل اللہ یا وقت دی فائشاہی یا والا وقت دی ولیہ بڑی بیٹھی ہے لجپال نبی دے غلاموں میرے میٹھے مدنی سرکار دے غلاموں اللہ کریم ولی ایک وڈا شان دیتے وڈا مقام دیتے حضور دے غلاموں اللہ دے جہے ولی کو دیکھو سبحان اللہ جہے ولی بھی دیکھو تو سبحان اللہ صاحب مزار بھی سبحان اللہ لجپال نبی دے غلاموں میرے میٹھے مدنی سرکار دے غلاموں اللہ دے خواجہ عبدالحکیم سید بارے ہم دے یہ بھی اللہ دے ولی جی محنت کی تیئے اوہ ویسے ساتھ دے اتے بھی کہیں نہیں ہوندر آنگا ساتھ اگر سید ہوئے تو اللہ عبادت رابطی کرا والا ہوئے محنت کرا والا ہوئے تو ایک تمام سبحان اللہ تے اگر کوئی عام بندہ بھی رابطی محنت جا کرے عبادت کرے لجپال نبی دے غلاموں جڑا خواجہ عبدالحکیم سے آنا ذات دے دھوبی محنت جو کیتی ہے تے والا اللہ ولایت دیتا چپ ہوئے اچھا خواجہ عبدالحکیم صاحب آپ دریائے راوی دے اوپر تے کپڑے دھونے ہن آپ ایک دفعہ کپڑے دھونے بیٹھن لجپال نبی دے غلاموں تے آپ دے کولنا ہندوؤں دی برات آ گئی تے بیڑی دا سفر ہا دریا دے اوتے آتے بیڑی پرلے کنارے دے اوتے آئی او برات آتے کھڑ گئی ہے انتظار ہے بیڑی بھی انتظار ہر کوئی کو پتہ ہے جو کتنی کرنی پوندی ہے وہ ہن برات والے انتظار کرنے بیٹھن جو ہن بیڑی آوے تے پار ونجو بولا او جو ہے نا خواجہ عبدالحکیم صاحب کرے آتے آکھڑا کرنے وہ سونا فقیرہ اتنا عرصہ دیگی اتنی کپڑے دھوندا کھڑی بولی نہیں بھی بنوا سکیا اتنے عرصے کنو اتنی کپڑے دھوندی صرف بولی نہیں بھی بنوا سکیا آپ نے فرمایا تسا پار بننا ہے جیا سونا سا پار بننا ہے آپ نے فرمایا والا منہ جھیرا تھی وہ ایک تھان کپڑے کا گھدو بطورے واسطے پول آج تیار کروے نا لجپال نبی دے غلاموں اللہ دے ولی بھی شان تے دیکھو او حیران ہے انہیں کہ یار نوی پول بنے گی تو وہ کہ گھنو کپڑے دا تھان ایک تھان گھنر کپڑے دا وہ اللہ دا ولی انہیں دیا دے ہوتے بچھائنے چاہے میں بچھے دے گن پرلے کنارے تک بچھاڑی تیرے آپ نے فرمایا آؤ پول بن گئے ساری برات لگا ہوئی تھا انہیں کہ ویسے سیرے نال تو مزاق کرے نہیں اے چنگا تو کوئی فقیر ہے جو سیرے نال مزاق کرے نہیں تھان کپڑے دے اتنے بھی پول اے جیڑا بندہ بنے تو ادھی سارے مدن ساری برات کو سرے کو برباد کرن چاہنی انہیں کہ کہنا تو نے واسطے پول بنا رہی تم مجھے نہ تھو انہیں کہ کہنا پہلے تو گزر سیندے مسا بعد گزر سو اللہ دے ولی دے نال نہ ایک ڈان دہا آپ نے فرمایا میرا ڈان دا فرمایا تک کافر انہیں دا یقین بالکل پکا کرنی فرمایا تو ایک مسلمان دا ڈان نہیں آمد کو حکم دینا فرمایا ہی پول دے تے تو انہاں کو گزرتے دکھا جو اللہ دے ولی دی بنی ہوئی پول کیوں دی ہونی ہے حضور دے غلاموں کپڑے والی پول دے اوتے کپڑا جڑا تھان دریا دے اوتے وچھا پیا ہوں کرے لنگھا گئی وہ دریا دی پرلے کنارے تک گئے پیا بھلا واپس ولی آئے لجپال نبی دے غلاموں واپس چلے ولیے بھلا ہندوؤں کی برات والا چلیے پار گر پہ بھلا من کریتے بھلا واپس ولیے انہاں جڑا واپس ولیے نا آتے خواجہ عبدالحکیم دے قدمے وچ ڈھے پن اگر سونا مہربانی کر ہن سکو اپنے نبی دا کلمہ بھی پڑھا جا تے تو سب کو اپنا مرید بھی بنا جا لجپال نبی دے غلاموں اللہ والے وہ خواجہ فرید سی جن بارے قرآن سنی بیٹھے جو آپ جو آئے نا کوئی جو بیڑی دے اوپر بندے جو آمن لگے تو ڈٹھے نے جو یار کوئی یہ پڑھے کو نہیں ڈٹھے نے نا تے آپ ویندے پہ ہون دریا دا سفر کرے دے تے وہ پار ونجا والا بندہ جو ہاں پورا والا بندہ جو ہاں آواز نیچے اور بیڑی والا ملاحا کے کھڑی مٹھا تھی ہوئی یار میں کھو کی جلی اللہ دا ولی بلا واپس جو ولی آنے دروازے کنارے دے ہوتے اون جو ڈٹھے او تو دیکھ کرے تے حیران تھی گیا کہ یار میں تو سمجھا ہم تو شاید بیڑی والا ملا ہے تو تو کوئی بھی چیز نہیں آپ مسلح دے ہوتے کھڑ دے دریا سفر کرنے میں دیا تھا
لجپال نبی دی ذات پار تے علماء جڑا او پار ونجن والا جوانا دے سونا میں سمجھا جو شاید تیری دا بلائے او میں ہی واسطے کو تکلیف دیتی ہے میں پار ونجنا اللہ دے ولی نے فرمایا موجہ نہ تھی ہن میں کو واپس ولی تا آتے کو پار پجے نا ادے سونا کیے پار پجے سو اللہ دے ولی نے فرمایا آپ میرے مسلے دے اوتے چڑھ بیٹھ فرمایا مسلے دے اوتے بیٹھ کریں تے آدھا جو یا فرید حضور دے غلاموں مسلے دے اوتے بندہ بیٹھ گئے ہن مسلے دے اوتے بیٹھ کریں تے آدھا ویندے یا فرید او مسلہ پڑھتا ویندے اللہ دا ولی بھی بیٹھے او جوان بھی بیٹھے یا فرید میں رکھ دے میرا درمیان چگے ادھ دریا چگے دل چ خیال آ گئے او آکھے یار اے کیا شرک کرے گا ویندے او بندے دے دل چ خیال آ گئے او آکھے رب کو بھلا چھوڑی تے فرید لئی ویندے اللہ نہیں کرے گا اتھائی اللہ شروع کر دیتے اللہ جو شروع کی دیسنا تے وہ مسلح تلے بڑھڑ پائے گئے وہ جو بڑھڑ پائے گئے تو فرید سی میں ہاتھ پکڑے نے آپ نے فرمایا بھولا تو جب فرید تک نہیں پہنچا تو رب تک نہیں پہنچے ویسی تو جب فرید تک نہیں پہنچ سکا تے رب تک تو ہی پہنچ ویسی تے لجپال نبی دے غلاموں اللہ دے ولی دی کرامت پر حق کے لجپال نبی دے غلاموں تے اللہ والے دا اور رب شان بنائے خدا دی قسم ہے میرے میٹھے مدنی سرکار دے غلاموں جیندا تعلق اللہ والے دے نال رل گئے اللہ دے ولی نال نسبت بن گئی ہے فرمایا اٹھاویوں پار تے اٹھاویوں پار ہے لجپال نبی دے غلاموں میرے میٹھے مدنی سرکار دے غلاموں دعا ہے اللہ رب العزت اپا سارے کو ولی دی شان سنان دی توفیق عطا فرماوے حضور دے غلاموں اے اللہ والے ہیں جڑے نا اے بڑا کچھ کر سکدے ہیں جتنا تھی سکے اللہ والے دی دربار دے جو لنگ آیا نا آ کریں تے جتنا